ਇਹ ਸਨ ਕਾਰੀ ਅਬੂ ਬਕਰ ਅਕਰਮ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਤਿਲਾਵਤ ਅਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ। ਹੁਣ ਮੈਂ ਨਜ਼ਮੋ ਨਾਤ ਵਾਸਤੇ ਦਾਵਤ ਦੇਣਾ فضیلت شیخ عتیق الرحمان صاحب عتیق الرحمان صاحب آن تے نظم و نعت سنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بلایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بلایا نہیں جاندا۔ سب دا مشکل کشا ہے تو کلا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بھلایا نہیں جاندا۔ ساری دنیا تیرا رزق کھاوے، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے در نہ ذرا فرق آوے۔ مور بلبل تے چڑیاں چکوراں، مور بلبل تے چڑیاں چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بلایا نہیں جاندا۔ شکم مائی دے اندر تو اللہ، شکم مائی دے اندر تو اللہ، سوہنی شکل بناوے تو کلا، سو رب دی کسے غور کولوں، سو رب دی کسے غور کولوں، مکھی دا پر بنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بھلایا نہیں جاندا۔ سب دا مشکل کشا ہے تو کلا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ تو گواواں فضاواں دوالی، تو گواواں فضاواں دوالی، تیرے در تو گیا کوئی نہ خالی۔ سو رب دی کسے غور کولوں، سو رب دی کسے غور کولوں، ہر تھاں رزق پہنچایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، مولا تینوں بھلایا نہیں جاندا۔
سب دا مشکل کشا ہے تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جاندہ اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں او عملی اظہار ہونا چاہیدا جو نبی نال پیار کرے آسے پاسے جاوے نا جو نبی نال پیار کرے آسے پاسے جاوے نا اللہ باجو سیس جا کے قبر تے جھکاوے نا نہیں چڑھیا انہوں شرک دا بخار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں او عملی اظہار ہونا چاہیدا دعوے دار ہووے جو محبت رسول دا دعوے دار ہووے جو محبت رسول دا پڑھے او قرآن وال سکھے او اصول دا پڑھے او قرآن وال سکھے او اصول دا کتاب و سنت بندے دا سنگار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں او عملی اظہار ہونا چاہیدا اللہ دا رسول جتھوں روکے اتھوں روکیے اللہ دا رسول جتھوں روکے اتھوں روکیے جتھے او جھکا دے وے بس اوتھے جھکیے نبی دے فرمان تو نثار ہونا چاہیدا نبی دے فرمان تو نثار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں او عملی اظہار ہونا چاہیدا سب دیا اللہ نے بنایا نے اے صورتاں سب دیا اللہ نے بنایا نے اے صورتاں صرف اللہ کردہ اے پوریاں ضرورتاں صرف اللہ کردہ اے پوریاں ضرورتاں کسے نو نہیں ایندہ انکار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں او عملی اظہار ہونا چاہیدا اللہ دا رسول جو کہے صحابیوں کہندے نے اللہ دا رسول جو کہے صحابیوں کہندے نے جو دسیا صحابہ نے وہابیوں کہندے نے جو دسیا صحابہ نے وہابیوں کہندے نے اللہ دا رسول جو کہے صحابیوں کہندے نے جو
جو دسیا صحابہ نے وہابیوں کہندے نے جو دسیا صحابہ نے وہابیوں کہندے نے نہیں حسد والا دلاں تے زنگال ہونا چاہیدا نہیں حسد والا دلاں تے زنگال ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا کولی نہیں عملی اظہار ہونا چاہیدا